والسلام دا نور مبارک انہیں پاک و پشتا پاک رحمہ وچ منتقل تھیدا تھیدا سیدہ طیبہ طاہرہ مائی آمنہ رضی اللہ تعالی عنہ دے شک میں اثر دے اندر جلوہ جائے میرے گھر ہوئے ہے قبلہ جتھا جتھا میرے پاک نبی دا نور مبارک ڈیرے لیتا آیا ہے انہاں کو رگ بھی لیتا آیا ہے کہیں مسجود ملائکہ بڑھیندا آیا ہے کہیں بھاد تلو بچویندا آیا ہے کہیں کو چھوڑی تلو بچویندا آیا ہے میرے پاک نبی دا نور مبارک ہی میں رنگ لیتا آیا ہے سرے کی دا عاشق نبی دا غلام بولیا فرمایا اوے آئے وقت قریب آتا ہے میرے قبلہ عورتاں دی حالت بڑی نازک ہوندی ہے بعض اوقات عورتاں قبلہ بے ہوش تھی ویندی ہیں بیویاں تے مائیاں روز دعاواں منگنیاں میرا اللہ ای پریشانی کولو مینوں نجات عطا فرما لیکن میں قربان ونجا میرے پاک نبی دی پیاری امی جان آدیاں لوگوں جا وقت قریب آتا گیا ہے مینوں اللہ خوشیاں تے مسرتا عطا فرمائے لاگے ہے اممہ جی کینے تسا خوشی نال وقت نبھانا ہے نبی دی اممہ فرمائنی لوگو ربیع الاول شریف دا جامل جنگ دلو تھی ہے ربیع الاول شریف دا جامل جنگ چڑھ گیا ہے ربیع الاول دی پہلی تاریخ میں بڑی خوشی تے مسرت نال رات گزار چھوڑی نبی دی اممہ آدھی ربیع الاول دی دوسری رات آئی ہے اللہ دی نوری فرشتہ نے میں آمنہ آپ کے مبارک بادی دیتی ہے نبی دی اممہ آدھی لوگوں تیسری ربیع الاول دی رات آئی ہے عالم خواب دے اندر کل کائنات مالک دی ذات نے میں آمنہ مبارک بادی عطا فرمائی ہے نبی دی اممہ آدھی ملادی چوتھی رات آئی ہے میں اپنے گھر دے اندر موجود ہوں میں کی ویت کیا ہے اللہ دے نوری فرشتے آسمان تے اپنے رب دی حمد و ثنا پہ بیان کریں گے انہاں دی تسبیحات دی آواز میں آمنہ اپنے کنا نال سنتی رہ گئی نبی دی اماں دی میلاد دی پنجویں رات آئیے اللہ دے پاک پیغمبر جد الانبیاء جناب حضرت سیدنا ابراہیم علیہ نبینا علیہ السلام میں مبارک بادی دیتی ہے نبی دی اماں دی اچھی میلاد دی رات آئیے میں نور تے جناب والا بہارا ویکھیاں برساتاں ویکھیاں ستویں میلاد دی رات آئیے نبی دی اماں دی میرے سکون تے اطمینان دے اندر اضافہ تھی گیا ہے میلاد دی اٹھویں رات آئیے نبی دی اماں دی لوگوں ملائکہ دی جماعت میں آمنہ دے ارد گرد طواف کریں دی رہ گئی ہے میلاد دی نامی رات آئیے نبی دی اماں دی میں خوشی دے نبھات پہ دی رہ گئی ہے میلاد دی دہا دی رات آئیے فرشتے ایک دوچے مبارک بادی پہلے گئے ہیں میلاد دی جہاں دی رات آئیے میرے سارے دکھڑے ڈل گئے ہیں میلاد دی بارہ دی رات آئیے خود محمد ذات کہنا دے اندر جلوہ گر سے اٹھی آکر جا کے آکر سبحان اللہ میں کنوسی کر کے سبب نہیں سنا رہا والتو ہی کنوسی کر کے نہیں بلکہ خوشی نال آواز بلندہ ذرا سبحان اللہ میرے آقا دی پیاری امی جان دا ذرا رتبہ دے مقام در شان دوے قبلہ علماء نے جملہ کتابہ میں جو لکھیا گیا حضرت سیدہ آمنہ رضی
فرمائیں یہ جملہ سنا کہ میں آپ دے کول دعا لینی توجہ کرے بات ہے حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ فرمائیں لوگ میرے ہمبر قبلہ جناب والا 8واں مہینہ آئی اما باپ دی لوگوں شام دا ویلا ہویا میں اپنے گھر وچوں اللہ دے گھر کعبہ وال چلی ہاں اللہ دے گھر کعبہ دا میں طواف کر دیا طواف کر دیا جڑے میں طواف فارغ تھیا ہن عقیدے والا جملہ سنیا ہے کہ پاک محبوب دی پیاری امی جان دی عظمت شان سن کے ذرا ٹھر کے سبحان اللہ آکھیا ہے نبی دی اماں دی لوگوں میرے ہمبر 8واں مہینہ شام دا ویلا میں اللہ دے گھر کعبے دا طواف کیتا ہے یہ میرے میں طواف کر رہی ہوں میرے ہویا کیا وے اللہ دا گھر کعبہ میں آمنہ دے ارد گرد پیا چکر رہنا میرا طواف پیا کرے دا میں پتھراں دے بڑے ہوئے کعبے کو سوال کیتا ہے کعبہ یہ منظر کیا وے یہ وجہ کیا وے معاملہ کیا وے کہنا ساری تے کعبے دا چکر رہ دیئے تیرے ارد گرد طواف کر دیئے تو میں آمنہ دا طواف پیا کر دائے میرے پتھراں دے کعبے وچوں آواز آئیے اسا سنیا نبی دے غلام دا ایمان عقیدہ ہے جڑا رب نبی دی آمد دے جانوراں نوں بولی دے سکدا ہے او میرا اللہ کعبے نوں بولن دی طاقت بھی عطا فرما سکدا ہے نبی دی اماں دی لوگوں کعبے میرے نال گل کیتی ہے کعبہ بول کیا دا اے سونے دی اماں این گل دے وچ کوئی شک نہیں ساری دنیا دا کعبہ میں نبیاں دا کعبہ میں نبی دی آل دا کعبہ میں نبی دی اصحاب دا کعبہ میں غوثاں تے قطباں تے پیراں دا کعبہ میں پر میرے کولوں تا پوچھیا میرا کعبہ کون ہے او میرے اللہ دا گھر کعبہ بول کیا اے بی بی آمنہ ساری دنیا دا کعبہ میں لیکن میں کعبے دا کعبہ تیرا لال محمد مصطفیٰ بن گیا کعبہ علماء تشریف فرماوے 3 دن 7 دن 10 دن کیا ہوئے آقا علیہ السلام دی آمد کیا ہوئے جھول دا بھی رہے تے جھون دا بھی کیا رہے